سیلفی بندی پئی، ویڈیو بندی پئی اے۔ ہاں بھائی۔ سنگھ گانا لایا ہویا بھائی۔ توں وچ بول لا۔ ہاسی پاؤ اگے ماڑا جیہا۔ ایہہ ساڈی ویڈیو نہ بن لینی۔ ہور؟ ہسپتال اسیں گئے سی نا، تیری۔ اوہ نیانا جاندا پیا، اوہنوں میں کہیا سیٹی نہ مار، ولاگ بناؤندا پیا، اوہ فیر ہور ماردا سیٹیاں۔ نہر the head آ اوہ پچھے۔ بس آہ جتھے اسیں کھڑے آں نا، ایتھے ساڈے ضلعے دی حدود آ۔ ایتھوں ساڈا ضلع نا جیہڑا چینج ہو جاندا، ضلع بھکر شروع ہو جاندا، ساڈا جیہڑا ضلع میانوالی ختم ہو جاندا۔ عمران آیا۔ او دے، او کنا کھائی اوئے۔ بھاویں مارے پچھے ای لگ جا۔ تے میں نا اوتھے تقریباً 12-13 سال کم کیتا۔ اسیں نا کھل ایداں بنولے لے لینے، بنولے لے کے نا کھل اپنی بنا لیندے سیگے ڈنگراں نوں پاؤن واسطے اپنیاں نوں۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ ٹوٹل نا 4-5 دن رہ گئے مارننگ واک دے وچ، فیر نا مارننگ واک جیہڑی مک جانی آ۔ روزے شروع ہونے آ تے روزیاں وچ نا فیر پنڈاں وچ تے کہندے کھیکھن کرنے۔ آہ جیہڑے منڈے جاندے نا مارننگ واک تے یا بھجن بھجن، تے بابے ہوراں نوں کہندے کھیکھن کردے جان کے نا۔ کہندے کم ایہناں نوں ہے کوئی نہیں، ویہلے آ ایہہ۔ کھیکھن ہوندے آ چونچلے کہہ لو یا فیر نا وی اک اضافی جیہڑا نا وی شوق دے طور تے کم جیہڑا کرنا نا، اوہنوں کہندے آ کھیکھن کرنے۔ تے روزیاں وچ نا مارننگ واک تے اضافی کم وغیرہ جیہڑے ہیگے نا، ایہہ کوئی وی نہیں کری دے ہیگے۔ صرف اپنا نا روزے رکھی دے آ تے اپنے جیہڑے ضروری ضروری کم آ نا، بہت ضروری، صرف اوہ کری دے، اوہ توں علاوہ کم جیہڑا نا، اوہدے ول دیکھی دا وی نہیں گا۔ تے چلدے آں ہن گھر تے جا کے نا تیاری کردے آں کھیت جان دی۔ کھیت جانا اسیں جلدی تے اسیں جانا مڑ کے ہاسپٹل ڈینٹل دے کول۔ جداں اودن گئے سیگے، اودن تے بارش ہوندی پئی سی، اج موسم ہے صاف۔ اودن ڈاکٹر نے داڑھ کڈھی نہیں سیگی تے اج نا داڑھ کڈھا کے آنی اے۔ ساڈے نال جڑے رہو، جیہڑی ساڈی اج the routine ہوئے گی تہاڈے نال ساری شیئر کراں گے۔ ساڈا ولاگ ہوندا بھائی ایداں ای آ، تقریباً ڈیلی دی روٹین ای ہوندی آ۔ آہ جیہڑا نا ساڈا ڈیلی روٹین دا ولاگ ہوندا سارا۔ سورج نکل کے اتے تائیں آ گیا۔ سردی نا واہوا ہجے نا، آہ جیہڑی بارش ہوئی اوہدی وجہ توں سردی کافی ودھی ہوئی آ۔ کورے پیندے آ ہلکے پھلکے۔ کنکاں وی اپنے سٹے کڈھ آئیاں، بس ایہناں نوں دانا پینا ہن تے کنکاں جیہڑیاں نے تقریباً سوا کو مہینہ رہندا، کنکاں تیار ہو جان گیاں۔ تے سروں دے تے ٹوٹل جیہڑے نا تقریباً 20 کو دن آ تے سروں جیہڑے نا ہتھ لگ جانے۔ صرف پھلاں دے جیہڑے نا، سروں والے پھلاں دے نا آخری دن چلدے پئے ہن۔ اس توں بعد نا پھل جیہڑے ختم ہو جانے، صرف پھلیاں رہ جانیاں اتے۔ اسیں بیٹھے ہن انتظار کردے پئے آں، روٹی ہجے بندی پئی آ۔ ادریس ہوراں دے کھیت وچ لگدا پیا پانی، بندہ پانی لاندا پیا۔ ادریس کتے گم گیا ہویا تے روٹی اوہناں دی لے کے جانی آ۔ انتظار کردے پئے آں، ہجے سانوں 5-10 منٹ ہجے ہور لگنے آ۔ ساڈا ارادہ سی وی 8 وجے نا نکل جاں گے کھیت نوں، پر نا 8:15 توں وی اتے ہو گیا میرے خیال چ ٹائم، ہجے نا اسیں ایتھے ای بیٹھے آں۔ آہ پچھے ساڈا لگیا ہویا ٹوکا مشین، اسیں اوہتوں ڈھک کے رکھی دی اے، پانی نہ پے جائے۔ ایدھر ساڈی ریڑھی لوڈ ہوئی کھڑی اے، پلیاں ٹنگیاں ہوئیاں پچھے، اوہ ڈنگر پرے بنھے ہوئے آ۔ وقاص اوئے! سیلفی بندی پئی، ویڈیو بندی پئی اے۔ ہاں بھائی۔ سنگھ گانا لایا ہویا بھائی۔ توں وچ بول لا۔ ہاسی پاؤ اگے ماڑا جیہا۔ ایہہ ساڈی ویڈیو نہ بن لینی۔ ہور، آ لے۔ کتھوں آیا مہمان؟ اچھا، شہر والا وا؟ اچھا۔ آہ جیہڑا منڈا ٹک ٹاک بناؤندا پیا سی نا، ایہہ ہیگے آ پٹھان پشاور والی سائیڈ دے۔ ایتھے آئے ہوئے، شہد والی پیٹیاں رکھیاں ہوئیاں ایہناں نے، سروں دے پھل شل لگے ہوئے آ نا، تے اوہناں توں نا فیر شہد مکھیاں بناؤندیاں۔ تے بس ایہناں دے تقریباً 10-15 دن ای آ، جدی پھل ختم ہونے آ تے ایہناں نے فیر اپنا سامان لد کے نا واپس چل جانا اپنے علاقے دے وچ، یا فیر جتھے کوئی جگہ ہوئے گی ہور، جتھے وی اوہناں نوں لگے گا پھل شل وی ایتھے ہیگے آ، وی مکھیاں بنا سکدیاں شہد، فیر اوتھے چل جان گے، نہیں تاں۔ ہسپتال جان دی تیاری ساڈی ہو گئی۔ اپنے نالوں تاں اسیں بڑی جلدی کیتی، پر فیر وی نا 11 وج گئے آ۔ موٹر سائیکل چ پٹرول چیک کر لئیے، تھوڑا ہویا تے پنڈ چ وی پوا لاں گے۔ ٹھیک ہے گزارا۔ السلام علیکم۔ سناؤ، کی حال ہے؟ ٹھیک تو حال ہے؟ کدھر گیا تیرا استاد؟ استاد ہونے گیا۔ آ جا، بہہ جا۔ تے بہن ہی آیا میں، چل اگے۔ اج نوکیا دے بریکر آ گئے آ۔ پہلوں سی نوکیا دا موبائل۔ ہاں۔ اوہ تہاڈے کول ارتھ بریکر کیہڑا وا؟ ہیں؟ ارتھ بریکر کیہڑا؟ اوہ پیا اتے۔ ہور۔ کنے دا اے؟ پتہ نہیں۔ پتہ کینوں ہوئے؟ آہی دو تن پئے۔ ایہہ دو تن پئے، اوہ پچھے پئے آ۔ اچھا۔ ایہہ ساڈے پنڈ دی ہیگی دکان۔ ایہدا استاد ہے نہیں، اوہ کم کرن گیا ہویا تے ایہنوں چھڈ گیا ایتھے، وی کم نا کتے سکھ لوے۔ عمیر وی ساڈے پنڈ دا ای آ، جیہڑا دوجا منڈا اوہ وی ساڈے پنڈ دا ای آ۔ آہ دوسرا بریکر آ، ڈبی دوجی پایا ہویا۔ ہور کوئی نویں تازی؟ کوئی کم سکھیا وی ہے کم کوئی؟ ہاں، سکھیا۔ کیوں نہیں سکھیا؟ ہیں؟ کیہڑا سکھیا وا؟ کتے کرائیں گا تاں پتہ لگے گا نا۔ چل تینوں شامیں لے جاواں گے اج کتے۔ اوہ پنڈ دے وچ بلب خراب آ دو تن، اوہ تیرے کول سیٹ کراواں گے۔ اچھا، ٹھیک۔ بھلائی کمیٹی والے، فری والا کم۔ ہاں۔ چاہ تیری کول نہیں ہجے تائیں۔ چاہ لیٹ آندی اے، ایہہ تے گل ہے بھئی۔ کہہ کے اوہنوں بھئی، نہیں، نہیں۔ بھیجیں، دو کپ نہ بھیجیں۔ السلام علیکم۔ السلام، استاد جی سناؤ۔ ٹھیک ٹھاک۔ کی حال چال؟ شکر اللہ کا۔ لایا تھک؟ جی، لایا۔ اور سناؤ؟ ٹھیک اے، توں حال دے۔ کس طرح چکر لایا ساڈے؟ ویسے ای۔ ہسپتال آیا سی میں۔ جت گیا میں۔ میں کہیا چل۔ کی خدمت کراں؟ عمر اوئے، آ جا، چلیے۔ ہلو آ۔ ہلو اوتھے ہوئے گا، ہن ایتھے میرے کول تھوڑی ہلو۔ ہلو کھان جا رہا میں۔ ہلو اج توں کھوانا۔ میں تینوں کھوانا۔ کیوں؟ مفتی والا کھوانا۔ مفتی والا کتھوں آ گیا؟ تے جیہڑا تیں کھوا۔ تے مرے میرے پیسے نہیں لگدے۔ نہ۔ تیرے تاں ولاگر دیکھدے او تاں کر۔ بڑا جیہڑا ولاگ تیرے نال جیہڑا ہوندا نا، 15-20 ٹپدا نہیں ہیگا اوہ۔ تاں ہی تاں کامیاب۔ ہسپتال اسیں گئے سی نا، تیری اوہ نیانا جاندا پیا، اوہنوں میں کہیا سیٹی نہ مار، ولاگ بناؤندا پیا، فیر ہور ماردا سیٹیاں۔ ہسپتال اسیں گئے سی نا، اوتھے سانوں اج واہوا دیر لگ گئی، ساڈا کم وی نہیں ہویا۔ اوتھے اسیں باہر بہہ کے اپنے پنڈ والے کول ای ٹائم شائم ٹپا کے تے آ گئے گھر۔ ہن چلے اسیں کھل چکن واسطے۔ دیکھو عمر اج فیر نال چلا ساڈے، ساڈا کم ہوندا یا نہیں ہوندا، ایہہ تے ہن اوتھے جا کے پتہ لگے گا۔ کھل بندی پئی اے ہجے بنولیاں دی۔ انج بھوری بھوری بنسی بس؟ جی، سروں والا مال پایا کھلے نا اس۔ اچھا، اچھا۔ اچھا، چلو خیر اے۔ کھل اسیں کڈھا لیا آ۔ اس ٹائم کھڑے آں اسیں ہیڈ دے اتے، نہر the head آ اوہ پچھے۔ بس آہ جتھے اسیں کھڑے آں نا، ایتھے ساڈے ضلعے دی حدود آ۔ ایتھوں ساڈا ضلع نا جیہڑا چینج ہو جاندا، ضلع بھکر شروع ہو جاندا، ساڈا جیہڑا ضلع میانوالی ختم ہو جاندا۔ عمر آ لے اوئے۔ کیہڑی شے؟ تکہ، اوہ بوٹیاں نہیں لے کے آیا سی۔ اچھا، اچھا۔ عمر نوں میں کہیا جا پتہ کر کے آ بوٹیاں کنے دیاں۔ کہندا 60-70 روپے دی ہونی آ۔ میں جے 50 توں اتے 1 روپیہ وی ہووے نا سیخ دا، میں کہیا فیر سودا توڑ دئیں، اوہ نہیں لینی ہیگی اسیں۔ مزہ نہیں آوے۔ آ لے۔ کاں چیک کر سامنے اوئے۔ نہر دے دوواں کناریاں تے کاں چیک کرو۔ کنے کاں وا۔ ہجے آندے وی پئے پچھے۔ آہ ڈاراں دی ڈاراں ڈئیاں۔ آہ نال ہیگا جنگل ادھر آ سامنے۔ ایہہ سارے ایتھے رہندے آ۔ دیکھو جاندے۔ اوہ دیکھو کنا کاں ای اوئے۔ بھاویں مارے پچھے ای لگ جا۔ نہیں، نہیں۔ پرلا کنارا وی بھریا پیا۔ اتنے کبوتر کوئی نہیں ہونے دنیا میں جتنے کاں۔ آہ جیہڑی کھل اسیں بنوا کے لے کے آئے آں نا، کھل بڑی VIP بنی آ۔ آہ دیکھو نا، اک تے ہیگی بھرپوری کھل، دوجا تیل وی سارا ایہدے وچ ای آ۔ ڈنگراں واسطے نا بہت ٹھیک رہے گی۔ جداں اسیں آہ کھل بنوا کے لے کے آئے آں نا، ایداں ای نا اسیں پہلوں آپ کھل بناؤندے ہوندے سیگے، جدوں میں آپ سپیلر تے کم کردا سیگا۔ آہ جیہڑی چکی ماموں ہوناں کول آ نا، پہلاں نانا ابو ہوناں کول ہوندی سیگی، تے میں نا اوتھے تقریباً 12-13 سال کم کیتا۔ اسیں نا کھل ایداں بنولے لے لینے، بنولے لے کے نا کھل اپنی بنا لیندے سیگے ڈنگراں نوں پاؤن واسطے اپنیاں نوں۔ نانا ابو زندہ ہوندا سی نا، تے اسیں ددھ وغیرہ اسیں ویچی دا نہیں سیگا۔ ددھ جیہڑا سی نا، اسیں اوہ سارا گھر ہی استعمال کری دا سی، بھاویں جنا وی ہوندا سیگا۔ تقریباً دو گائیاں ہوندیاں سی اودوں وی۔ تے فیر ایداں جیہڑی کھل وغیرہ بنی ہوندی سی نا، اوہ پاؤندے سی نا، ڈنگراں نوں بڑا فائدہ ہوندا سی اوہدا۔ اک تے ہوندی خالص آ، دوجا تیل وغیرہ جیہڑا ہوندا نا بنولے دا، اوہ وی سارا وچ ہی ہوندا ایہدے۔ تے ہن پیندے پئے اسیں ددھ۔ تے ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ ہن وی بندہ نا بنولے لے لوے نا اکٹھے، لے کے کھل بنوا لوے اوہناں دی اپنی، پر اوہدے واسطے نا تھوڑا پیسہ جیہڑا نا انویسٹمنٹ چاہیدی ہے۔ انویسٹمنٹ ہووے نا تے کم جیہڑا نا بہت ودھیا وا۔